سبحان اللہ بیٹی ہوئے تے حضرت فاطمہ ورگی حضرت فاطمہ جی بیٹی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاں دے استقبال واسطے خود کھڑے ہوئے دے سن جنہاں دے گھر نو اللہ تبارک و تعالی نے سجایا لوگا دن اے جل دن اسی کیوں جلیے اور فاطمہ کو جلن والا مسلمان نہیں فاطمہ دا احترام نہ کرن والا بندہ ساڑھے نظریے دے مطابق مسلمان نہیں کیوں وجہ کیا ہے کہ اللہ نے گھر سجایا زہرا بتون دا رتبہ خدا ودھایا زہرا بتون دا اللہ نے گھر سجایا زہرا بتون دا رتبہ خدا ودھایا زہرا بتون دا ہے شیر خدا شوہر بابا رسول ہے شیر خدا شوہر بابا رسول ہے حسن و حسین جایا فاطمہ بتول دا اللہ نے گھر سجایا فاطمہ بتول دا رتبہ خدا ودھایا فاطمہ بتول دا جین دے ادب دی خاطر اٹھ دے رسول ہن جین دے ادب دی خاطر اٹھ دے رسول ہن کہمی نشان پایا زہرا بتول دا رتبہ خدا ودھایا زہرا بتول دا حضرت فاطمہ